خان گجر صاحب the club سرے تے پھر رہے جی، موجود ہے جی۔ سید وقاص حسین شاہ نظر نہیں آ رہے، آ گئے۔ محمدی حیدری حسینیہ نظام آباد کلب آف پاکستان، بانی کلب جناب چوہدری نذیر احمد گجر صاحب، رئیس صاحب موجی والا ضلع منڈی بہاؤالدین، سرپرست اعلیٰ چوہدری فتح محمد گجر صاحب آف بوڑے والا منڈی بہاؤالدین، پریزیڈنٹ چوہدری ریاض احمد ڈوگر صاحب، رئیس آف جوڑا، منتظم اعلیٰ چوہدری رخسار احمد پسوال، جنرل سیکرٹری چوہدری اسلم حیات گجر صاحب آف بوڑے والا۔ پہلا پیئر۔ سید وقاص حسین شاہ صاحب آ جاؤ۔ ہیں جی، آ گئے جی۔ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب، رئیس صاحب موجی والا، گھوڑا کرم، حاجی ملک اللہ داد شیخ ٹوانہ، رئیس صاحب کھلی مولا خوشاب، گھوڑا نصیب۔ 2 نمبر لکھو جی شاہ صاحب دے۔ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب، رئیس صاحب موجیاں والا، گھوڑا کرم۔ مس گئے جی، مہر نوشیر خان برال آف ڈھینگا والا فیصل۔ محکمہ موسمیات دی رپورٹ دے مطابق انشاءاللہ اس سال مئی تک انجے سردی رہنی۔ سردی صحیح مئی تک۔ اے 4-4 دن دا باہر رہنا ہے۔ مہر نوشیر خان برال، ملک صدام حسین بٹو جی رائیڈر۔ اچھا جوڑا جی۔ زندہ باد چوہدری رخسار احمد بوڑے والا، مرزا محمد رمضان مغل، مغلا۔ ظفر علی چکوڑی بلووال۔ چوہدری ظفر علی آف چکوڑی بلووال، صوفی محمد نواز۔ 8 مارچ ون ڈے جوڑا کرنانہ۔ کل انشاءاللہ 8 مارچ جوڑا کرنانہ، ون ڈے پروگرام، نیزہ بازی دعوتی پروگرام۔ چوہدری ظفر علی چکوڑی بلووال، صوفی محمد نواز۔ بھائی ظفر دے نمبر 4 لکھ لو، سپیڈ وارننگ نال لکھ لو جی۔ بحکم ججز صاحبان، عرفان حیدر قریشی آف قریشی، چوہدری ریاست علی۔ اے لکھیا۔ باسط علی کلے آ گیا جی۔ لکھے گئے سر۔ ڈوگر صاحب، رئیس صاحب جوڑا، گھوڑا پرنس، بہمراہ چوہدری محمد فاروق جٹ آف چودھو، گھوڑا گولڈن پرنس۔ محمد فاروق جٹ آف چودھو، گھوڑا گولڈن پرنس آیا جی، زندہ باد دوویں پرنس۔ شاباش جٹ، شاباش فاروق جٹ۔ اچھا، ڈوگر صاحب دے 4 نمبر، جٹ صاحب مس گئے جی۔ محمد اشرف بھٹہ، حاجی چک، گھوڑا کالا، بہمراہ چوہدری یاسر نذیر آف چک دریا، گھوڑا جانی۔ یاسر نذیر چک دریا۔ ویری گڈ، اچھا پیئر۔ شکریہ قابل احترام جناب چوہدری نذیر احمد گجر صاحب، رئیس صاحب موجیاں والا۔ لو سر۔ آ جاؤ، آ جاؤ، ٹھیک ہے، آ جاؤ۔ ٹھیک ہے، کوئی ہور ہے تے انہاں دے کلب دی یونیفارم ہے جی۔ کامیابی تے مبلک 500 روپے انعام، کلب نمبر 36 جی۔ نمبر دے مطابق کلب نمبر 36 جی۔ بابا پیر طالب شاہ صاحب خوش آمدید آکھنے آں۔ اچھا، ملک طالب حسین بٹو، عمر حیات گزارا، بھائی محمد اشرف، السلام علیکم۔ اے اشرف بھائی، سردی بابا جی خیر ہوسی، مڑ موسم ہن بن گیا رلے ملے۔ پاک زمیندارہ ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، سرپرست اعلیٰ حاجی میاں محمد اکرم گجر، چک نمبر 3 منڈی بہاؤالدین، پریزیڈنٹ چوہدری احمد حیات رندوانہ، نمبردار صاحب مٹھا لک سرگودھا، وائس پریزیڈنٹ چوہدری محمد عیسیٰ۔ اور ندیم اصغر صاحب دی ججمنٹ ہے۔ سلیم خان۔ بہت شکریہ معزز مہمان گرامی جناب چوہدری ظہیر اصغر کائرہ صاحب، چوہدری ردین، ریڈی رہو۔ ملک محمد اشرف کھچی ہے، نکڑ آیا جی، گھوڑا چیتک۔ زندہ باد حاجی میاں محمد اکرم گجر، چک 3 منڈی بہاؤالدین۔ دوئے دے 2 نمبر لکھو جی، گوندل صاحب دے جی، گوندل دے۔ میاں عبدالسلام گجر، چک 3۔ پنجاب کلب، ساہی کلب، میاں مخدوم کلب۔ یار، آپ کو سیریز نمبر سرا ہن چھوڑ دے، کوئی لوڑ نہیں۔ اک کال نہ ہوئی نا، ریکگنائز کر دے بس۔ چھوڑ دے۔ اتنا نا۔ میاں عبدالسلام گجر، میاں منصور زاہد گجر، پہلے راؤنڈ دا آخری جوڑا۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، میاں عبدالسلام دے 4 نمبر جی۔ منصور زاہد مس گئے۔ اچھا، اس نہیں، اوہ کلا دوڑ سکدا، اکو ہی آ۔ اے ویکھو۔ فریاد نواز گجر نگنیاں مس گئے جی۔ چوہدری احسان الہی گجر آف بھاؤ، بہمراہ چوہدری مختار احمد گجر آف پونا والا۔ چوہدری ظفر اقبال گجر، گگڑ خورد، دینا جہلم، چوہدری عبدالرحمن آف کسیال۔ ظفر دا ناظم، نیاز علی سکریچ کرے۔ نیاز علی سکریچ کرے۔ اے دوویں کامیاب۔ اچھا، ناظم کامیاب۔ اچھا، دو والیاں the chance سی، اس راؤنڈ وچ کوئی نہیں۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، جیہڑے غیر حاضر دوڑ رہے ہیں، انہاں 4 نمبر حاصل کرنے ضروری ہیں۔ جی ہاں۔ نیکسٹ، چوہدری عبدالرحمن کسیالی آ گئے جی دوویں۔ شاباش کسیالی، شاباش، شاباش، ٹھیک ہے جی۔ چوہدری ندیم عمران علی شیر آف سمیلا۔ چوہدری ندیم اقبال مہر مس گئے۔ عمران علی شیر۔ چوہدری ذوالفقار کائرہ صاحب، بڑی مہربانی، اپنے معزز مہمان، میلے دے چیف انتظامیہ چوہدری رضا محی الدین، چوہدری رضا خالد ساہی صاحب آف ٹپیالہ سائیاں، گھوڑا ککا سائیاں دا۔ کیہڑے؟ موڑ۔ 2 نمبر لکھو۔ ہاں، سوری، 0 جی۔ غازی دا۔ ویل ڈن، واہ واہ برال، واہ، مار رو شیر خان برال صاحب زندہ باد۔ سامنے اچھا نکرا چال باز گھوڑا جی اے۔ ساہی صاحب مس گئے جی۔ چوہدری محمد انصر ساہی آف ٹپیالہ، اس کلب دے لاسٹ۔ چوہدری محمد انصر ساہی جی، کلب نمبر 6 دی کے پوزیشن ہے؟ میاں مخدوم the number, ٹھیک ہے جی۔ حیدر، حیدر جی، ٹھیک ہے، کلب دی ہے۔ Please go to starting point. واہ، قاضی فضل عباس، کیا بات ہے، گڈ رائیڈر۔ علی علی جی، قاسم علی چوہان آف موسیٰ۔ 18-19 تاریخ، 2 دن دا جشن نیزہ بازی منڈی بہاؤالدین، دعوتی پروگرام، انشاءاللہ اچھے انتظامات دے نال، اچھے انعامات دے نال۔ انٹریاں دے نال۔ انٹریاں دے نال۔ چوہدری یاسر اقبال، چوہدری گلزار احمد بھولا شہید۔ ہاں جی، یاسر دے لکھ لو جی، 4 نمبر پورے ہو گئے جی۔ یاسر دے 4 نمبر۔ ہاں۔ تھانیدار، کی آرڈر ہے، دس۔ او جی، ہے کیری صاحب، اے پچھلا اپنے کلب دا بندہ ہی ہے، کتھوں دی یونیفارم ہے؟ اے پچھلا بندہ۔ چکوڑی مینی ہے یہ کوئی نہ۔ یار، آ دفعہ جاون دیو یار۔ چوہدری شوکت صاحب، بڑی مہربانی۔ چوہدری یاسر اقبال صاحب دی کامیابی تے 500 روپے انعام۔ جوڑے والے زندہ باد۔ جوڑا آیا جی، گھوڑا انتظار، گھوڑا I love you. I love you, oh, you love me. اوئے ہوئے، ملک طالب حسین وٹو موضع۔ لکھ کے جوڑا تے بھجایا ہے مگریا۔ لکھو یار، مجبوری اس بندے دی ہے۔ شاباش وٹو، شاباش، ویل ڈن۔ طالب وٹو صاحب دے 4 نمبر، دو والوں دا کوئی چانس نہیں، او جا کے جمعہ پڑھے جی۔ بہمراہ ماسٹر تنویر حسین، اچھا جوڑا جی۔ ماسٹر تنویر حسین ملو کھوکھر، حسن سردار مراڑ پور۔ شاباش ماسٹر صاحب، بچو، بچو بھائی، بچو۔ بچ گئے نے، ٹھیک ہے جی۔ جی، علی ہجویری کلب the regular number. اے کوئی سکریچ کرو جی، سکریچ کرو۔ اے دوئے واری بھج گیا۔ ہاں؟ نہیں، نہیں، او دوسرا۔ اے کیہڑا ہے؟ علی ہجویری کیش پیکنگ۔ ہاں، کیا حال ہے؟ اچھا، خاور جمال دے 4 نمبر ہو گئے جی۔ اپنا۔